خالق کائنات نے فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔ پروردگار عالم نے فرمایا اپنی لا ریب تے بے عیب کتاب دے اندر رب کائنات نے فرمایا بندیا میں تیرا رب تین حکم کرنا وا۔ اللہ فرماندا بندیا میں تیرا رب تین حکم کرنا عبادت میری کر، عبادت میری کر، وبالوالدین احسانا، عبادت میری کر، احسان اپنے والدین دے نال کر، چنگا برتاؤ اپنے ماں پیاں دے نال کر۔ اللہ فرماندا عبادت میری کر، احسان اپنے والدین دے نال کر۔ جتھے رب نے اپنی عبادت دا ذکر کیتا ہے اوتھے رب کائنات نے، مالک کائنات نے تیرے تے میرے ماں پیاں دا بھی ذکر کیتا ہے۔ فرمایا دنیا والیو یاد رکھ لو جویں میری عبادت کرنی تواڈے تے فرض ہے، اسی طرح تواڈے والدین دی خدمت کرنا بھی تواڈے تے فرض ہے۔ اچھی آکھو سبحان اللہ، اچھی آکھو سبحان اللہ۔ اے کیڑے والدین نے، اے ماپے بڑیاں شان والے ہوندے نے۔ اوہ دوستو غور کرو، بچے بھی توجہ کرو، نوجوان بھی توجہ کرو، بزرگ بھی توجہ فرماؤ۔ ماپے جڑے نے اللہ نے ایسا نیاب تحفہ دیتا ہے وہ جدا متبادل کوئی نہیں۔ بچے نو تکلیف ہوئے، ماں کہندی ہائے میرے شہزادے نو کی ہو گیا، باپ کہندا میرے پتر نو کی ہو گیا۔ والدین ایسا تحفہ ہے ساری زندگی بندہ ماں پیاں دی خدمت کردا رہے، خدا دی قسم حق ادا نہیں کر سکتا۔ حق ادا تسی کر بیٹھے ہو نا، بولو ذرا حق ادا نہیں کر سکتا۔ حضرات گرامی والدین کون ہے؟ اللہ دے قرآن نے بھی دسیا ہے، حدیث مصطفیٰ نے بھی دسیا ہے۔ اور میاں صاحب کی فرماندے نے ماں پیاں دے متعلق آپ فرماندے نے پائی پائیاں دے اوے دردے ہوندے تے پائی پائیاں دیاں باواں اوے باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں، باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں۔ اے باپ مرے او سر ننگا ہووے تے غیر مرن کنڈ خالی، ماواں باج محمد بخشا کون کرے رکھوالی۔ اللہ اللہ قربان جاواں میں پیارج کرنا واں۔ رب کائنات نے فرمایا بندیا میں تیرا رب تین حکم کرنا واں، عبادت میری کر، چنگا سلوک اپنے والدین دے نال کر۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، حیدری۔ اللہ دے گرامی پتہ چلیا رب کائنات نے والدین کو بڑا مقام عطا فرمایا ہے۔ صرف حدیث پاک سے کرد کر کے اجازت چاہنا ہے۔ امام الانبیاء دی بارگاہ دے اندر ایک بندہ آ گیا، آگے آندا سونے واللہ دیاں زلفاں والیا، اے مدینہ دیا تاجدارا سونیا ایک میں نظر مننی ہوئی سی۔ میرے نبی نے فرمایا کیڑی مننی سی؟ عرض کی آقا میں نظر مننی سی کہ میرا فلاں کم ہو جاوے میں جنت دی چگاٹھ چوماں گا۔
پتہ چلیا نظراں بھی انجیاں مننیاں چاہیے نا سونیاں سونیاں اسی نظراں ہو جیاں من لینی کہ جڑی نظر مننا بھی گناہ ہے اور اوہو جا کام کرنا بھی گناہ ہے انج دیاں منتا مننے آ حضرات محترم یاد رکھو سرکار دی بارگاہ چاہے سونیا میں ایک نظر مننی سی کہ میرا فلاں کام ہو گیا نا تے میں جنت دی چوکھٹ چوماں گا جنت دی چوکھٹ بولو جنتیو جنت دی چوکھٹ ماشاءاللہ ساڑھے علاقے دی بڑی مشہور و مرفوع شخصیت جناب راشد علی قادری صاحب تشریف لائے نے اللہ سلامت رکھے حضرات محترم سرکار دی بات کردا سونیا میں اے منت مننی سی میرا ہن کام پورا ہو گیا ہن دسو میں کیویں منت پوری کراں جنت دی چگاٹھ میں کیویں چوماں نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا دوستو ایک گل ذرا سننا فرمان میرے نبی دا سننا تے اپنے کلیجے ٹھنڈے کرو بلا حضرت شریف فرما رہے دوستو نبی پاک علیہ السلام نے یہ نہیں فرمایا کہ تو کیوں ہے منت مننی ہے نہیں پھر آن والے دا عقیدہ کی ہے کہ میں جیڑا بھی کام کر لیا پاویں اوکھے تو اوکھاوے پر کملی والے دی بارگاہ چ حل ہو جاوے کیونکہ سرکار دی بارگاہ ایسی ہے جتوں ہر دکھ دی دوا ملدی ہے تے ہر مرض دی شفا ملتی ہے ہر مرض دی آمینہ دلان مدینے دے تاجدار امام الانبیاء صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا میرے پیارے غلام فکر نہ کر جے تو جنت دی چگاٹ اتلے پاس چمندا ارادہ کیتا سی جا جا کے باپ دی پیشانی چوم لے تیری منت پوری ہو جاوے گی سرکار نے فرمایا جے تو جنت دی چگاٹ تھلے چمندا پروگرام کیتا سی نیت کیتی تھی جا کے ماں دے قدم چوم لے تیری منت پوری ہو جاوے گی صحابی رسول دیاں چیخاں نکل گئیاں عرض کیتی سونیا نہ ماں دنیا تے وے نہ باپ دنیا تے وے میرے نبی نے فرمایا پھر بھی تیرا حل آوے سرکار نے نہیں فرمایا کہ ہن کام مک گیا ختم ہو گیا تیرا ماں پہ دنیا تو ٹر گیا ہے بھائی ناصر صاحب نے انتظام کیتا ہے اوے ایویں نہیں ہونا محفل سجا چھڈی میرے نبی نے فرمایا پھر کہی گل تیری ماں ٹر گئی تیرا باپ ٹر گیا دنیا تو چلے گئے نے کیا محمد تیرو حکم کردا ہے باپ دی قبر جا کے سرانے والے پاس چوم لے ماں دی قدمہ والو چوم لے اے مقام والدین دا اللہ تعالیٰ نے مقام والدین دیتا ہے نا علماء کرام نے کوئی دینا تھوڑی تفصیل بیان کی تھی بعض علماء کی فرمان دے نے عرض کردہ سونیا منو تے قبر دی یاد منو تے قبر دی یاد کوئی نہیں یہ اج ساڈے ہے چیزاں اسی بھول جانے یاد رکھو ماپیاں نوں بھولی دا بولو ماپیاں نوں بھولی دا جڑے ماپیاں تے راضی نے بس او بولو ماپیاں نوں بھولی دا نہیں عرض کیتی سونیا قبراں یاد کوئی نہیں تو علماء فرماتے نے کہ فرمایا جا کے نا دو لکیراں بنا لے دو لکیراں زمین تے واہ ایک نو تصور کر لے میری ماں دی قبر ہے دوجے نو تصور کر لے میرے باپ دی قبر ہے انہاں نو تصور کر کے تے چوم لے تیری پھر بھی منت پوری ہو جاوے گی پتہ چلیا دوستو اللہ کریم نے والدین نو بڑی شان بڑا مقام عطا فرمایا ہے جڑے لوگ والدین دی خدمت کرنے والے نے رب تعالیٰ نے انہوں بڑیاں شانہ دیتیاں نے بڑیاں عظمت عطا فرمائیاں نے انہاں دی کانڈ نہیں یہ لگ دی جڑا والدین دی خدمت کرنے والا ہے والدین دنیا تو ٹر جائے تے انہاں دی نظر پھر بھی اولاد والی دنیا تے ہوئے تے پھر بھی رحمت نے قبر چلے جائیں تے پھر بھی ماپے ہی ہوندے نے حضرات محترم دعا کرنا خالق کائنات سانو سب نو جنہاں دے والدین حیات نے دنیا تے موجود نے اللہ انہاں نے اپنے والدین دی خدمت کرن دی توفیق عطا فرمائے جنہاں دے والدین دنیا تو پردہ کر گئے نے اللہ سونا اس اولاد نو 5 وقت دا پکا نمازی بنا دوے او نماز پڑھ کے کہن گے ربنا اغفر لی والی والدیہ وللمؤمنین یوم یقوم الحساب اپنے ماں پہ سے دعا کر دے رہنگے حضرات محترم آخر تمہارت کر لگا دوستو کوئی بھی محفل ہوئے کوئی بھی پروگرام ہوئے پاہمیں محفل ملاد محفل مراج محفل سال سواب 11ویں 12ویں جو بھی ہے آخر تے سبق سانو اے مل داوے کہ اسی نماز پڑھنی ہے نماز پڑھیے نماز مسلمان کے اللہ نے فرض فرمائی
دوستو نماز پڑھنے والا اس وقت میرے نبی نے فرمایا نیک اولاد صدقہ جاری نیک اولاد صدقہ جاری ہے اس وقت نماز بھی پڑھو رب دا قرآن بھی پڑھو تاکہ والدین فائدہ ہوندا رہے اللہ تعالیٰ اپنے پیارے حبیب دا صدقہ کر کے سانو ایسی نماز پڑھن دی توفیق دے جہدے وچ سرکار دی محبت ہی محبت ہوے تر جانا دنیا تو اساں سنیا پیا دے دیس اندر ڈاڈیاں مشکلاں منزلاں اے پہاڑیاں نی ایک کوٹھڑی ملنی یارین بدلے جدنا بوئے تنا اے باریاں نی جڑیاں دے سیمراں دے نال تیرے یا جو نامی بازیاں ہاریاں ہنی تے جڑے ترس دے شدید نو دنے راتی یا جو نامی باریاں اے ماریاں ہنی چنج ہنجواتی ویڑیاں ٹکی اندر رودیاں ہون تیاریاں ہنی چمن وچ خزاں جد بال کھولے پنچھی اڑ گے مار اڈاریاں ہنی تے کونڈ چک کے او سائیاں پوچھ لینا دس راتاں پچھلیاں کتھے اے گزاریاں ہنی محمد بوٹیا اے دنیا دا پیار جھوٹا کملی والے دیاں سچیاں یاریاں